یعنی کہ سمجھ لو کہ ولایتی گائیں جی۔ اچھا جی۔ ہاں جی۔ ٹرپین ہی ہے۔ ہاں جی، ٹرپین ہی۔ تھن ویکھو ماشاءاللہ جھوٹی دا۔ کیا بات۔ نہیں، نہیں۔ سادو ساڈا پنڈ آ۔ ہاں۔ تے ضلع ساڈا ناروال جی۔ ٹھیک ہو گیا۔ تے تحصیل ساڈی زکھروال آ۔ صحیح ہو گیا۔ تے ڈاک خانہ ساڈا سنکھترا۔ سنکھترا۔ ٹھیک ہے، تسی اپنا نا دے چھوڑو فون نمبر۔ Phone number 0 تے بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسی وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں دوستو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ جناب۔ اج اسی آئے آں جناب اک ڈیرے تے، حاجی صاحب دے ڈیرے تے، حاجی عارف صاحب دے ڈیرے تے جناب۔ تے تہانوں اج مجھاں دا وزٹ کرانا ہے، اوہناں نال کرنے آں ملاقات۔ بہت وڈا ڈیرا ہے اوہناں دا ماشاءاللہ، سوہنیاں سوہنیاں مجھاں رکھی دیاں نیں جناب۔ تے بہت زیادہ مزہ آنا اج دے ولاگ دے وچ۔ لیکن سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں ویڈیو چینل تے آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ویڈیو مکمل ویکھیا کرو ساڈی، ٹھیک ہے دوستو۔ تے آؤ جناب چلیے جناب ڈیرے دے اندر۔ ایہہ سلیمان بھائی نیں جناب۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی حال چال نیں؟ اللہ دا کرم ہے بھائی۔ ہور صحت دی سناؤ؟ دعاواں، شکر ہے۔ کم شم ٹھیک ہے؟ بڑا اللہ دا کرم ہے جناب۔ تے ایہہ جناب سلیمان بھائی نیں، ایہہ ہی جناب ہینڈل کر رہے نیں سارے کم شم نوں۔ تے ایہہ ایہناں دا ڈیرا ہے ماشاءاللہ۔ ویکھو جناب، مجھاں نال بھریا دا ہے، مرغیاں، چکور رکھے دے نیں ایہناں نے سوہنے سوہنے اپنے شوق واسطے۔ تے ایہہ حاجی صاحب بیٹھے دے نیں۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام جی۔ کی حال چال نیں؟ ہور صحت ٹھیک ہے؟ اللہ دی رحمت، تسی سناؤ؟ الحمدللہ، ہور کم شم دی سناؤ؟ بڑی اللہ دی رحمت، شکر آ۔ تے ایہہ جناب بھائی ارشد صاحب بیٹھے نیں جناب، عاشق صاحب اینو والی توں آئے نیں، ایہہ وی بڑے وڈے جناب وپاری نیں۔ ہاں جی، ہاں جی۔ تے ماشاءاللہ ایہہ وی حاجی صاحب نال ملاقات کرن آئے نیں۔ السلام علیکم جی۔ السلام جی۔ ہور چوہدری صاحب، کی حال نیں؟ خیر ہے جی۔ صحت ٹھیک ہے؟ کم شم ٹھیک ہے؟ ہاں جی، شکر اللہ۔ ایہہ بھائی ہوری وی بیٹھے دے نیں۔ السلام علیکم جی۔ سجاد صاحب، چوہدری شہزاد صاحب جی۔ فتح پور توں جناب، ایہہ وی جناب ایتھے بیٹھے دے نیں۔ ہور کی حال چال نیں؟ صحت ٹھیک ہے؟ ایہہ تہاڈا کی کاروبار؟ میں جانوراں مجھ ویکھن آیا ہاں، لینی سی مجھ ایہناں کولوں۔ ہاں جی، ایہہ مجھ لین آئے دے نیں حاجی صاحب کولوں۔ تے زمیندارا کردے او نال؟ زمیندارا کرنا، جانور رکھے دے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ نال دُدھ شُدھ دا کم شم؟ ہاں جی، دُدھ دا کم کری۔ صحیح ہو گیا۔ تے کیسیاں مجھاں دیندے نیں حاجی صاحب؟ حاجی صاحب ہونی ماشاءاللہ چنگیاں مئیاں لیاندے نیں تے۔ اچھا جی۔ صحیح ہے کم۔ کیسیاں نکلیاں نیں جیہڑیاں تسی کھڑیاں نیں؟ ہاں، جنیاں وی کھڑیاں مئیاں چنگیاں نکلیاں نیں۔ اچھا جی۔ دوبارہ لین آئے آں مئی فیر ایہناں کول۔ دُدھ شُدھ پورا دیندیاں نیں؟ ہاں جی۔ اچھا۔ اوہ دسدے نیں اوہی نکلدا۔ ودھ نکلدا، گھٹ نہیں نکلدا جی۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ آؤ جی، اگے چلنے آں جناب، وزٹ کرانے آں تہانوں۔ ایہہ ویکھو جناب، مجھاں بجھی دیاں نیں۔ ایہہ گھر دے جانور نیں۔ ایہہ جی گھر دے جانور نیں جیہڑے کہ دُدھ تسی اپنا، ہاں جی، سیل سول کردے او؟ ہاں جی، ہاں جی۔ پنڈ نوں؟ پنج مجھاں تے دو گاواں۔ صحیح ہو گیا، یعنی کہ ایہہ جیہڑیاں گائیاں نیں، ہاں جی۔ ایہہ اپنے واسطے رکھی دیاں؟ دُدھ واسطے۔ تے اگے؟ ایہہ اندر مال جیہڑا تازہ سویا دا۔ ایہہ ویچن واسطے ہے؟ ہاں جی، سیل کرن واسطے؟ ہاں جی، تن مجھاں اج سوئیاں جی۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو۔ اگے؟ ایہہ ماشاءاللہ جھوٹا رکھیا دا جی گھر اک۔ اچھا جی۔ 3 مہینیاں دا جی ماشاءاللہ۔ ایہہ 11ویں شریف تے کرن واسطے؟ ہاں جی، 3 مہینیاں دا ماشاءاللہ۔ اوہ جناب سلیمان بھائی، وکھاؤ اپنیاں مجھاں۔ ماشاءاللہ چھ جھوٹیاں رکھیاں جی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا، تن ہن سوئیاں جی۔ صحیح ہے۔ اک تیار جی۔ ٹھیک ہے۔ دو سوئی دیاں لیاندیاں۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ سارے بھراواں نوں اک اک کر کے وکھانے آں۔ ٹھیک ہے۔ اوہناں دا وکھرا وکھرا تہانوں جائز مناسب مل جیہڑا دسنے آں جناب۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے جناب، دسو فیر تسی، کھولو ایہناں نوں۔ اندر بجھی دے جی۔ ٹھیک ہے۔ اک آہ ہو گئی۔ ہاں۔ دو۔ ہاں جی۔ تن۔ ٹھیک ہے۔ تن اگلی سائیڈ تے بجھی دے نیں۔ صحیح ہو گیا جی۔ ہاں جی۔ ایہہ چوائی کدوں کردے او تسی، چوائی؟ ایہہ جناب 5 وجے شروع کرنی ہے شام نوں۔ اچھا جی۔ ہاں جی، تے صبح وی 5 وجے کری دا۔ ٹھیک ہے۔ ہاں جی، ایہناں نوں ڈکا ڈُکا کوئی نہیں لایا دا۔ اوہ جیہڑا ڈکا لا ہڑدے نیں وپاری ایویں ہی مثلاً۔ ہاں، وڈے وڈے ویکھن وکھاندے نیں۔ آہو، آہو، آہو۔ ہاں جی، اوہ کم کوئی نہیں جناب۔ ٹھیک ہے۔ صاف ستھرا کم ہے۔ صبح جناب 5 وجے چوائی ہوندی ہے۔ صحیح ہے۔ شامی 5 وجے۔ 12 گھنٹیاں بعد۔ چھ جھوٹیاں وکھانیاں نیں نا، ہاں۔ جیہڑیاں تازیاں سوئی دیاں نیں، ہاں جی۔ اوہ وی تہاڈے سامنے ہونیاں نیں۔ صحیح ہو گیا۔ جیہڑیاں دوسریاں نوں کوئی ڈکا شکا نہیں لایا۔ اچھا جی۔ ہاں جی۔ کیا بات ہے۔ جیہڑی گل دساں گے انشاءاللہ اوہی ہوئے گی۔ ٹھیک ہو گیا جی۔ معیاری سوہنا مال۔ ماشاءاللہ سوہنا، سوہنے جانور۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ہوئے ہوئے ہوئے، 3 مہینیاں دا۔ ہاں جی جناب۔ دُدھ شُدھ پورا پلایا ایہنوں؟ پورا دُدھ پلایا جناب۔ سیوا کیتی اے ایہدی؟ سیوا کیتی اے۔ ماشاءاللہ۔ کوئی نہیں۔ کھولیے؟ ماشاءاللہ، کھولو، کھول کے وکھاؤ۔ ایہہ کیہڑی نسل دی اے؟ ایہہ وی جناب بورے ہوئی تے 405 چک چوں۔ اچھا جی۔ ہاں جی۔ بورے والی توں؟ بورا وہاڑی۔ بورا وہاڑی جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ویکھ لو جی، سلیمان بھائی نے جناب سوہنیاں سوہنیاں مجھاں لیاندی دیاں نیں۔ ایہہ وی تازی سوئی دی جی۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ تقریباً 4 دن ہو گئے۔ ایہہ کنا دُدھ کر رہی اے؟ ایہہ ماشاءاللہ 14 لیٹر کر رہی اے۔ اچھا جی۔ ہاں جی۔ 7 لیٹر ٹائم the. ہاں جی۔ ماشاءاللہ جی، بچے نوں چنگھا کے۔ بچے نوں چنگھا کے جناب، اک تھن۔ اچھا۔ ہاں جی۔ تے ایہہ کنے the sale کر رہے او؟ ایہہ سیل اے؟ فار سیل اے؟ ہاں جی۔ اچھا جی۔ تے کی قیمت اے ایہدی؟ ایہہ جناب تہاڈے بھراواں واسطے 6.5 لکھ۔ اچھا جی۔ ہاں جی۔ ماشاءاللہ، جھوٹی تے ویکھو۔ سوا کنواں ایہدا؟ بچہ ویکھو ایہدا۔ دوسرے سوئے سوئی جی۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہہ جی ماشاءاللہ بچہ وا۔ کٹھی، کٹھی چیک کراؤ۔ ماشاءاللہ جی، ہیلدی اے، ہیں؟ ہاں جی۔ لو جی، کٹی چیک کرو جی۔ پچھے ہو، ماشاءاللہ، ویکھو ماجی۔ ویکھی جے؟ آہ جی، سوہنی اے۔ 6.5 لکھ؟ ہاں جی جناب، دیکھو اک واری فیر۔ صحیح اے جی، سوہنی اے جی، ماشاءاللہ سوہنی اے۔ ہاں جی جی، ایہہ جناب دوسرے نمبر تے آ گئی اے جی جھوٹی سوہنی، ماشاءاللہ۔ قد بت ویکھو ایہدا، کنی وڈی جھوٹی اے، ہیں؟ ماشاءاللہ۔ ایہہ کنویں سوئے اے جی؟ ایہہ دوسرے سوئے سوئی اے ماشاءاللہ۔ اچھا جی۔ ہاں جی، ایہہ پرسوں دی سوئی دی جی۔ آ ویکھو ناڑو وی نال جی بچے دا۔ ہاں جی، کوئی شک نہیں۔ صحیح ہو گیا جی، صحیح ہو گیا۔ پرسوں دی سوئی دی اے۔ ہاں جی۔ تے ایہہ دُدھ کنا کردی اے؟ ایہہ 6 کلو ٹائم دا کردی جی۔ انشاءاللہ 20 دُدھ ودھائے گی ایہہ؟ 20 کلو کرے گی ماشاءاللہ۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہہ کیہڑی نسل دی اے جی؟ کوالٹی تے چیک کرو جناب۔ کوالٹی۔ ماشاءاللہ۔ کراؤ چیک جناب، کوالٹی ایہدی۔ ماشاءاللہ جی، ہوانا چیک کرو جی ایہدا۔ تے تھناں the quality check کرو۔ سوہنی جھوٹی اے ماشاءاللہ۔ صحیح ہو گیا۔ ایہہ دوسرے سوئے اے؟ ہاں جی۔ صحیح اے جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سوہنا ہوانا، ٹورو ہاں تھوڑی جیہی۔ کیا بات اے یار۔ تے ایہہ کی مناسب قیمت اے ایہدی اپنا ساڈے ویوراں واسطے؟ چودھری صاحب، مُل تے ایہدا 6.5 لکھ اے۔ اچھا۔ بڑا ہی پیار کر کے 6 لکھ۔ اچھا جی۔ ہاں جی۔ پورا پیار۔ 6 لکھ، پورا پیار کر کے جناب۔ اچھا جی۔ ہاں جی۔ ماشاءاللہ جھوٹی تے ویکھو۔ نہیں نہیں، سوہنی اے جی، سوہنی اے، سوہنی جھوٹی اے جی۔ دو دند۔ لو جی، ایہہ تیسری جھوٹی سلیمان بھائی لگے نیں دسن۔ ایہہ جناب، ایہدی کوالٹی دسو۔ ایہہ ماشاءاللہ مونہوں دوندی جے۔ اچھا جی۔ اج ہی ماشاءاللہ سوئی آ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جوڑ پے گئی اے جناب۔ ٹھیک اے۔ چوائی ماشاءاللہ سوہنی نکلی آ۔ ٹھیک اے۔ مٹھی نکلی آ۔ مٹھی سیل سؤ۔ ماشاءاللہ جھوٹی تے ویکھو۔ منہ چیک کرو جی جھوٹی دا، سوہنا جناب، نکا جیہا منہ، نکے نکے سنگ۔ کٹا دتا جی۔ تے پیور کالی، ہیں؟ شاہ کالی اک رنگ۔ ماشاءاللہ تھلوں چیک کراؤ، چوائی ہو گئی اے جی، فیر وی چیک کراؤ۔ اچھا جی۔ بھراواں نوں چیک کراؤ تسی۔ اوئے ہوئے، ماشاءاللہ جی ماشاءاللہ، چوائی ایہدی کر لئی اے ہن، لیکن فیر وی ہوانا ویکھو بھریا دا ایہدا۔ کھولیے اک واری جناب؟ کھولو، کھولو جناب، کھول کے چیک کراؤ، ٹور کے چیک کراؤ۔ ماشاءاللہ دیکھو جناب۔ ماشاءاللہ جی، ایہہ وی بورے توں آئی اے۔ ماشاءاللہ بورے ہوئے۔ صحیح اے جی، صحیح اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بچے تے ویکھیو جاندی، ماشاءاللہ، دیکھیو نا۔ بچے تے جائے گی۔ اچھا جی۔ ہاں جی، دیکھیو نا۔ یعنی کہ بچے نال پورا پیار اے۔ پورا پیار کردی اے ماشاءاللہ۔ نہیں تے پہلنا بہت خراب کردی اے۔ ہاں، اینج ای گل اے۔ کوڑیاں ہوندیاں نیں۔ کوئی ونگا نہیں لانا جناب۔ اچھا۔ اس طرح ہی تھلے بہہ جاؤ۔ کیا بات اے جی، کیا بات۔ تے ایہدی کی مناسب قیمت اے جی؟ 5.5 لکھ جناب۔ اچھا جی۔ ہاں جی۔ مُل کرنا تے جناب ست وی کرنے آں بھراواں واسطے۔ ٹھیک اے۔ بھراواں دی خدمت دے وچ ایہدا مُل جناب 5.5 لکھ۔ کیا بات اے جی، کیا بات۔ ٹھیک، لو جناب، ایہہ آ گئی اے چوتھی جھوٹی۔ ہاں جی، ایہہ ہنے سوئی جے جی۔ تے ہنے ای اجے سوئی جے آ، ویکھو تازہ ناڑو اے بچے دے نال، کٹی اے کٹا۔ کٹا جے جناب۔ سوہنا صحت مند کٹا جناب ایہنے دتا۔ دوسرے سوئے سوئی آ۔ دوسرے سوئے؟ ہاں جی۔ کیا بات اے جی، اجے ایہدی چوائی ہونی اے؟ چوائی ہونی اے ماشاءاللہ، زور وی سٹنی اے جی۔ اچھا جی۔ ہاں جی۔ لو جی، چونہہ جھوٹیاں دی جناب اسیں تہانوں وکھائیاں نیں، چار جھوٹیاں سوہنیاں جناب، ستھریاں، سجر سوآں۔ تے جناب پنجویں سلیمان بھائی لگے نیں باہر لیان، اوہ وی ماشاءاللہ ہنے ای سوئی جے۔ تے جناب اوہ وی تہانوں وکھانے آں، تہاڈے نال کرنے آں شیئر دوستو، اوہدی قیمت وی تے جھوٹی وی وکھانے آں تہانوں، سوہنی جھوٹی اے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، آ گئی اے جی۔ شاہ کالی اک رنگ دی جھوٹی جناب۔ اچھا جی۔ ہاں جی، دوجن جے وی۔ کیا بات۔ ایہنے وی جوڑ سٹنی آ جی۔ اچھا۔ دیکھو، چیک کراؤ بھراواں نوں۔ بھراواں واسطے بالکل۔ جناب سلیمان بھائی چھیویں جھوٹی لگے نیں باہر لیان، اوہ جناب اجے سون والی اے تے اوہ دسدے نیں کہ کنیاں دناں تک سونی اے۔ اوہ وی سوہنی جھوٹی اے جناب، تے اوہ لے کے آ رہے نیں باہر جناب۔ ایہہ ویکھو جناب، آہا ہا ہا۔ ماشاءاللہ۔ کیا بات ہے جی۔ ایہہ کنویں سوئے اے جی؟ دوسرے سوئے۔ اچھا جی، ایہہ سونی اے جی؟ سون والی تیار آ بالکل۔ کنیاں دناں تک؟ اک دو دن تک۔ اچھا جی۔ ہاں جی، چیک کراؤ بھراواں نوں۔ ماشاءاللہ جی۔ ایہدی کی کوالٹی اے؟ کوالٹی ماشاءاللہ، تے تھن ویکھو۔ آہا ہا ہا۔ لباس ویکھو۔ نہیں جی، لباس سوہنا ایہدا۔ ڈب دوناں پاسیاں ہوانیاں نوں۔ اچھا جی۔ چیک کراؤ۔ ایہہ کی خوبی ہوندی اے ڈب دی؟ ایہہ نسل آ جی۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح اے، ہو گیا۔ دوسری سائیڈ تے چیک کراؤ۔ صحیح اے بھئی، صحیح اے۔ یعنی کہ ولایتی گائیں جی۔ اچھا جی۔ ہاں جی۔ ٹرپین ای اے۔ ہاں جی، ٹرپین ای۔ تھن ویکھو ماشاءاللہ جھوٹی دا۔ کیا بات۔ نہیں نہیں، سوہنے۔ سائیڈ نوں جھٹا وکھاؤ ماشاءاللہ۔ ٹورو ایہنوں، ٹورو پراں نوں ذرا تھوڑا۔ ذرا جھٹا وکھایو۔ اودھر نوں ٹورو تھوڑا جیہا۔ نہیں جی، جھٹا سوہنا ایہدا ہوانا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ایہہ کنویں سوئے آ جی؟ دوسرے سوئے۔ صحیح ہو گیا۔ ایہہ وی بورے والی توں آئی اے؟ بورے آئیاں، چھ جھوٹیاں راتیں آئیاں نیں جناب۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ دو سوئی دیاں آئیاں سی جے۔ ٹھیک اے۔ چار سون والیاں، تن سو پئیاں نیں۔ اک رہ گئی اے۔ ہاں جی۔ صحیح ہو گیا جی۔ تے ایہہ جناب کی قیمت اے ایہدی؟ 5 لکھ 20 ہزار۔ سون توں پہلاں کہ سون توں بعد؟ کوئی گل نہیں، جیہڑے بھرا نوں چنگی لگے سو کے وی لے جائے، کوئی گل نہیں جناب۔ اچھا جی۔ ہاں جی۔ چیک کر کے۔ کرانا ہوئے گا، کراواں گے جناب۔ ٹھیک ہو گیا جی۔ سوہنا جی مال تہاڈا، اللہ برکت پائے۔ لو بھئی دوستو، سارا جناب سلیمان بھائی نے کرایا وزٹ، مجھاں وکھا دتیاں نیں تہانوں۔ تے جناب بہت زیادہ مزہ آیا مجھاں دا۔ امید کرنے آں تہانوں وی پسند آئیاں ہون گیاں۔ تے جس کسے بھائی نوں وی چاہیدی ہوئے تے جناب حاجی صاحب اپنا ایڈریس دیندے نیں، تسیں ایہناں نال رابطہ کر سکدے او۔ ایہناں دے ڈیرے تے آ کے چو کے مجھاں جناب تے پورے پیار نال تہانوں دین گے، انشاءاللہ تعاون کرن گے۔ تے حاجی صاحب، اپنا ایڈریس دے دیو۔ ماشاءاللہ جی، فتح پور ساڈا پنڈ آ۔ ہاں۔ تے ضلع ساڈا ناروال جی۔ ٹھیک ہو گیا۔ تے تحصیل ساڈی زکھروال آ۔ صحیح ہو گیا۔ تے ڈاک خانہ ساڈا سنکھترا۔ سنکھترا۔ ٹھیک اے، تسیں اپنا نا دے دیو فون نمبر۔ Phone number 0342۔ صحیح اے۔ 4194152۔ دوسرا نمبر لکھ لو، 0347۔ ہاں۔ 4090594۔ صحیح ہو گیا جی۔ ہاں، ایہہ سلیمان the number آ، ایہہ تے واٹس ایپ بنی وی آ، جیہڑے بھرا نے ویکھنی ہوئے، ایہہ تے ویکھ سکدا۔ ویڈیو وی سینڈ کر سکدے آں۔ ویڈیو سینڈ کر سکدے آں۔ ٹھیک اے۔ مال دیاں گے اللہ دی رحمت نال، اے مناسب ریٹ نال۔ ہاں جی، پورا پیار کرن گے۔ ہاں۔ تے ٹھیک اے دوستو، ماڑا اج ہوئے تے ساڈا۔ ہاں جی، ماڑا ہوئے، نہ پسند ہوئے تے تسیں چینج وی کر سکدے او۔ ہاں۔ تے انشاءاللہ اگلی ویڈیو چ ہوئے گی ملاقات۔ اج دیو سانوں اجازت، دعاواں چ یاد رکھیو تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال تے ماں باپ دی کرنی اے سیوا تے نماز ضرور پڑھنی اے۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔